دی حمد و ثنا تو بعد صحابہ رضوان کی بارگاہ کے اندر درود و سلام کا نذرانہ حقیقت پیش کرنے کے بعد دعا کو ہم مالک کائنات کی بارگاہ کے اندر کہ مالک کائنات مختصر وقت واسطے جمعہ المبارک دی اس بابرکت گھڑیاں کے اندر حاضرین اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے آمین۔ آج دی جمعہ المبارک دی مختصر حاضری کا حصہ حضور پیران پیر دستگیر روشن ضمیر حضور شیخ عبدالقادر جیلانی البغدادی رحمت اللہ کی تعلیم علیہ آپ دے ذکر پاک ذکر خیر دے بچوں خیرات لیندے ہویاں چند منٹ دی حاضری جمعہ المبارک دے حوالہ دے نام اپنی مختصر گفتگو کروں گا۔ ایک مرتبہ پھر موقع نصیب ہو گئے اللہ کریم سائیاں دی مختصر ذکر پاک دی حاضری نو احسن طریقے دے نام انجام دیں دی توفیق عطا فرمائے۔ چونکہ 11ویں شریف کا بھی اج دے جمعہ المبارک دے نال ختم پاک کا پروگرام ہے، تو چند منٹ جڑی قرآن کریمہ دی آیات کریمہ پڑھی ہے اس کے ترجمے دا مفہوم سماعت فرماؤ، اور اگر طبیعت نے ساتھ دیتا کہ چند منٹ حضور پیران پیر دستگیر روشن ضمیر حضور شیخ عبدالقادر جیلانی البغدادی جناب دی شان پاک وچوں چند الفاظ جڑے میں گناہگار تنا چیز بندہ بیان کر سکیا۔ اللہ رب العزت نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا الا ان اولیاء، کہ جڑا لفظ الا ہے ادیاں علماء کرام نے ڈھیر ساریاں وجوہات بیان فرمائیاں، اور جڑی وجوہات نے وجوہات دے اندر علیحدہ علیحدہ تشریحات و ترجمے کے نام نصف مفہوم ایمان بتصدیق اس چیز نو واضح کرتا ہے، اور قرآن کریم دی آیا کریمہ دا ترجمہ آسان کر کے علماء کرام نے ساڈے تک اس چیز نو صاف اور ظاہر کر کے پہنچان دی کوشش کی ہے۔ تو میں بھی چند الفاظ آسانی واسطے جناب دی وجد بارگاہ اندر رکھ دینا۔ رب کائنات نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف، الا کا معنی ہے خبردار، ان بے شک اولیاء اللہ جڑے اللہ والے نے اللہ دے ولی نے، اور جڑے رب کائنات دے محبوب بندے نے، رب کائنات دے جڑے محبوب ترین اور انہوں چنگے تے پیارے لگن والے جڑے محسنین متقین پرہیزگار، رب کائنات نے انہاں دے واسطے ارشاد فرمایا ہے کہ لوگوں خبردار جڑے میرے ولی ہیں انہاں دے متعلق اس چیز دا گمان بھی نہ کریا جائے کہ یہ کسی پریشانی وچ مبتلا ہوں گے، کسی حزن وچ مبتلا ہوں گے، کیونکہ یہ کسی بھی پریشانی وچ مبتلا نہیں ہو سکتے، یہ میرے خاص بندے نے، انہاں نوں میں پریشان ہونے واسطے دنیا تے نہیں بھیجیا بلکہ لوکاں نوں پریشانیاں تو کڈن واسطے دنیا تے بھیجیا۔ سبحان اللہ۔
المستدرک للحاکم دے اندر جیڑی گل تذکرات اولیاء دے اندر جیڑی گل میں ریڈ کیتا ہے، جس گل میں مطالعہ کیتا ہے، وہ دے اندر اس بات نو اس طریقے نال واضح کر کے بیان کیتا گیا ہے، لیس لک علیہم سلطان، فرمایا کہ رب دے یار نے اور جیڑے رب کریم دے یار دوست بیٹی سجن ہو، انسان شیطان دے آنکھیں رکھ سکتا ہے، پر یہ ہستیاں وہ نے جنہ دے کولوں شیطان ڈر کے نس جاتا۔ وحدانیت دی زبان بولا تھا، رب دی ربوبیت دی زبان بولا تھا، یکتائی دی زبان بولا تھا۔ کسے ملا مولوی کو اطلاع ہوئے حوالہ میرے کو موجود ہے، بتوانا میری ذمہ داری ہے، مرانا میری ذمہ داری نہیں۔ رب کائنات نے قرآن میں فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ کوئی خبردار مثال سمجھاواں تے اس مثال کو میں سمجھا سکنا، جدوں کوئی بندہ موٹر سائیکل لے کے، گڈی لے کے، کار لے کے، ٹرالا لے کے، مزدا لے کے پٹرول پمپ تے جاندا ہے تے پٹرول پمپ دی مشین دے اوتے لکھیا ہوندا ہے خبردار۔ وہ جڑا خبردار لکھیا ہوندا ہے، کیوں لکھیا ہوندا ہے؟ اس واسطے لکھیا ہوندا ہے کہ کسی قسم دی اگ دے نال منسوب شاید اس مشین دے قریب نہ لیاویا جے، کسی ماچس نو، کسی لیٹر نو، کسی تیلی نو بار کے اس مشین دے قریب نہ لیاویا جے۔ کیوں لکھیا جاتا ہے؟ اس واسطے لکھیا جاتا ہے کہ نقصان ہو سکتا ہے، تباہی ہو سکتی ہے، دھماکہ ہو سکتا ہے، ہر قسم کی اذیت ہو سکتی ہے، تہاڈی جانی نقصان ہو سکتا ہے، تسی اپنے مال کو بے حریف ہو سکتے ہو۔ اس واسطے تساں انہاں چیزاں دے خلاف، انہاں چیزاں دے قریب، انہاں چیزاں نوں لے کے نہیں آواں۔ اللہ نے پہلے ہی خبردار کیتا، فرمایا کلمہ پڑھے ہی بڑا چنگا کیتا ہی، دین اسلام دے ارکان جاننا ہے بڑا چنگا کیتا ہی، نماز پڑھنا ہے بڑا چنگا کیتا ہی، روزے رکھنا ہے بڑا چنگا کیتا ہی، سارے معاملات کرنا ہے بڑا چنگا کیتا ہی، محبت کرنا ہے بڑا چنگا کیتا ہی، پر خلاف خبردار اتنا اولیاء اللہ میرے جڑے ولی نے انہاں دے متعلق اس چیز دا گمان بھی نہ کری کہ انہاں نوں پریشانی ہوے گی۔ ہاں ایک دلیل میں تینوں دے دینا، ان رحمت اللہ قریب من المحسنین، انہاں دے قریب رب دی رحمت ہے، جنہاں دے قریب رب دی رحمت ہوے وہ آپ پریشان نہیں ہوندے، بلکہ کوئی بھولیا پریشان آ جائے اور دی پریشانی رب دی عطا کی طاقت نال دور فرما دے۔ رب کائنات نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ فرمایا جڑے میرے ولی نے انہاں دے متعلق ایسا گمان نہ کریں، جڑے میرے ولی نے، جڑے میرے خاص بندے نے، جڑے میرے نیک بندے نے، جڑے میرے قریبی بندے نے، انہاں دے واسطے رب کائنات نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا ان رحمت اللہ قریب من المحسنین۔ فرمایا جڑے میرے نیک بندے، جڑے میرے پاک بندے، جڑے میرے جناب صالحین بندے، جڑے میرے قریبی بندے، جڑے میرے قریب رہنے والے، ربوبیت کے قربے وچ رہنے والے، ربوبیت کی وحدانیت تے یکتائی نوں منن والے، فرمایا کہ جڑے بندے نے انہاں بندیاں دی شان ہے لا خوف علیہم ولا هم یحزنون۔ انہاں نوں خوف کوئی نہیں، انہاں نوں کسی قسم دا حزن کوئی نہیں، انہاں دے چہرے تے پریشانی دے اثار کوئی نہیں۔ اگر بندہ لاکھ واری جائے تے وہ سوچے کہ یار میں شاہ ہو رہا ہوں، عزت کو گٹا دیواں، میں شاہ صاحب دے مرتبے کو گٹا دیواں، میں شاہ صاحب دیاں گلاں نوں میرا لوکاں چ عام کراں گا، شاہ صاحب دا مرتبہ گٹاواں گا۔ رب کائنات نے فرمایا تم من تشاء وتذل من تشاء، میں چاہاں تے عزت دی پاک بن دیواں، میں چاہاں تے صداقت دی پاک سر کر کے زمان دے بدنام کر دیواں۔ فرمایا جڑے محسنین بندے نے انہاں دے واسطے صداقت والا
حساب کوئی اگر کوئی مولوی بیان کرے تو مولوی بے ایمان وہ اپنے حق کی دلیل کو بیان نہیں کرتا اپنی طرف ڈیوٹی صحیح معنی اندر پیش نہیں کرتا آیا جڑے اللہ دے بنی نے رب دے قریب رہنے والے نے انہاں دے نیڑے رہنے والے نے انہاں دا کام کی ہے انہاں دا ایک کام نہیں لوکاں نے جا بیان کرنے شاہ جی نوں کٹ کر دیا جے شاہ جی نوں تمیز کر دیا جے شاہ جی میرا حساب لایا جے میں کہ کدی گھر جا کے شاہ جی نماز تو بعد اکھاں بند کر کے سوچی کہ میں کی ہوں اپنا حساب لایا پہلا نہیں پتہ لگ جائے گا کتنی بڑی چول ہے اللہ دے ولی دی کوٹ میں کہیا نہیں کہ تیرا حساب اج تک کائنات دے اندر انہاں نوں جڑے مطلب دتے گئے اس واسطے دتے گئے کہ تینوں رب کی ربوبیت پر لے جا اللہ کی ربوبیت پر لے جا نبی دی نبوت کا اقرار کرن حضور دی اہل دا بیان کرن حضور دے اصحاب دا بیان کرن تاکہ تیرے سامنے ایک گل واضح ہو جائے تو قرآن کہہ پیا اللہ کی رسول اللہ کی مسلمی کوئی شاد نہیں ہے اللہ کو بھی جایا تجایا جو کرو من ذری کرو من شجرۃ مبارکۃ وریکم رسالہ شفیع ولا ربیہ دولت سلام نور ولا نور ولا نور یهدی من یشاء ویضرب اللہ تعالی الناس واللہ یرزق من یشاء بغیر حساب گل کرتا مقصد ہے کہ میں یہ نہیں کہہ رہا کہ میرا سنت نہیں کرنا چاہیے میرا کوئی دعا نہیں کرانی چاہیے نہ الحمدللہ میرا عقیدہ ہے اللہ نے اپنی دیوار میں چھپانا چاہیے اللہ نے اپنے کو دعا کروانی چاہیے اللہ نے اپنے کو ذکر و اذکار سن لینا چاہیے اللہ نے اپنے کو سلامتیاں بتا لینی چاہیے اور رب قیامت کا قرآن ارام کرتا ہے فرمایا اے جڑے بندے جناب جو جناب ایک سنگل زندگی گزارنے والا میں سمجھا دینا کہ ایک بندہ جناب کمی زندگی گزارنے والا جناب ازواج کے ساتھ شامل کیا گیا نکاح ہوا نکاح تو بعد بیوی گھر میں آ گئی اس کے بعد اللہ نے مدار دیتی اور رات تو بعد گھر میں خرچات شروع ہوئے گھر کے معاملات شروع ہوئے کاروباریاں تنگیاں شروع ہوئیں پریشانیاں شروع ہوئیں کبھی جھڑتے بجائے ہوئے فرمایا سیاست نور دور ہوئے اسی حضور اہل بیت کو دور ہوئے اسی سرکار کے معاملات کو دور ہوئے پھر جو طریقہ کار چلے آؤ اسی اپنے مرشد اپنے شہر اپنے رہبر اپنے رہنما کی بات کرنے میں پہنچے جا کے کیا کی میرا حساب لاؤ دن ب دن ہاتھ تنگ ہو گیا ہے دن ب دن معاملات تنگ ہو گئے ہیں دن ب دن پریشانیاں بڑھتیاں جا رہی ہیں دن ب دن معاملات بڑھتے جا رہے ہیں سرکار مہربانی فرماؤ آپ فرمانے نے اے نبی پاک دے غلاماں اے نبی پاک دے امتیاں نبی پاک دے تابعداراں منن والیاں حضور دے غلاماں ایک کم یاد رکھی جتنی دیر تک تیرا رب دے نال نہیں ہونا زندگی میں کبھی کامیاب نہیں ہو سکتا زندگی جی کبھی بھی کامیاب نہیں ہو سکتا زندگی تیرے واسطے اجیرت بن گئی پھر کہہ لگا شاہ جی حساب کتاب لاؤ میرے کو تمیز طاقت دے رب کائنات نے فرمایا جڑی میری اہل بیت ہے اہل بیت دا پیار ہے جڑی میرے اہل بیت نال مودت کرنے والے نے محبت کرنے والے نے پیار کرنے والے نے عقیدت رکھنے والے نے محبت کرنے والے نے فرمایا جس ویلے اپنے محبوب دے دروازے اتے آ کے انہوں نے آ کے اعلان کیا ہے کہ اے اللہ دے محبوب اسی سب کوئی تواڈے تو وصال کر رہے ہیں اللہ نے فرمایا جو غلاموں میں تواڈیاں زندگیاں دے میریاں کو آسانیاں کیتیاں نے اسی کاروبار کرو گے تبھی برکت ملے گی تمہیں اولاد ملے تبھی برکت ملے گی تواڈے خاندان میں برکت کا نزول ہوے گا تواڈے خاندان میں رحمت کا نزول ہوے گا تواڈے ہر معاملات میں رحمت کا نزول ہوے گا تواڈے معاملات کے اندر رحمت کا نزول ہوے گا اور فرمایا اگر فقیر فقیر کی قسمت میں جا کے رہ جاؤ دھیان رب پر رکھیا کرو قرآن میں حلوا پر رکھیا کرو تاکہ پتہ لگے جڑا آئے کنجے نہیں آیا اقرار لسان تصدیق میرے قلب اللہ نے دل تے نور لائی ہے اٹھے جا تیرے دل کو سکون نصیب ہو جائے کئی بندیاں نے جدو میں اس مزاحت کو بیان کیتا تو کئی بندے آکھیا تے پھر اس تو مراد ہے کہ سانو ولیاں کی ضرورت نہیں پھر سانو صرف رب نال رجوع کرنا چاہیے ولیاں نال رجوع نہیں کرنا چاہیے
میں کیا یہ دلیل موجود ہے؟ رب کائنات نے ارشاد فرمائے کہ جنی دیر تک بندہ باہر ہے کوئی پریشانی نہیں، کوئی ٹینشن نہیں. جڑے بندے نوں جوڑیا جاتا ہے اج اکثر بندے پریشان ہو جاتے ہیں. جن 2 نمبر بندے آنے انہوں کو بہ کے آدھے ویکھو جی میں تے بڑا اللہ دے فضل و کرم نال کھان پین والا بندہ سا، اللہ نے مینوں بڑے پیسے دیتے ہن، رب نے شاہ جی مینوں بڑا مال دیتا سی، اچانک پتہ نہیں کی ہویا ہے میرا بیڑا ہی رڑ گیا ہے، حضور میرا تے رہا کھ نہیں تے مینوں لگدا میرے تے جادو ہو گیا ہے. جادو تیرے تے کی ہونا ہے؟ کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو. حضور نے فرمایا وما ارسلناک من قبل، جدوں میں نہیں سا آیا ادوں یہ رولے کیوں نہیں سن، ادوں یہ معاملات کیوں نہیں سن، ادوں یہ پریشانیاں کیوں نہیں سن، اج یہ پریشانیاں کیوں نے؟ اس واسطے کہ سر رب وال دھیان نہیں کیتا، رب دے رسول وال دھیان نہیں کیتا، اساں انہاں معاملات وال دھیان نہیں کیتا. اسی اپنی دنیا دی دوڑ وچ رہے، جدوں ٹکے تے ٹھڈا لگا تے پھر سمجھ آیا نہیں جی کسی دا ہاتھ وچ دینا چاہیے، کسی ملا نوں بیڑی چ بٹھانا چاہیے، کسی ملا دی من کے بہنا چاہیے. پتہ لگا میرے والد کریم رحمت اللہ تعالی نے فرماتے ہیں اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ والے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دے ہیں. سیدھا ہرگز مقصد ہے نہیں. کچھ بندے سوچتے ہیں یار میں تے پیران دی بیعت بھی کیتی ہے، میں تے اپنا مرشد خانہ بھی منیا ہے، میں تے یار بھی نہیں کھانا، میں تے غوث پاک دا لنگر بھی پکانا، میں تے یار بھی پکانا، میں تے 12 بھی ماننا، میں تے 5 اماماں بھی ماننا، میں تے 12 اماماں بھی ماننا، 14 معصوماں بھی ماننا، نبی بھی ماننا، نبی دی یاد بھی ماننا، اولاد بھی ماننا، اصحاب بھی ماننا، ازواج بھی ماننا، اولاد بھی ماننا، نبی دے غلاماں بھی ماننا، میں تے نبی دے غلاماں دے غلام غلاماں دے غلام میں تے جناب منتا دار. پھر میرے وجہ پریشانیاں کیوں نے؟ میں کہ یہ گل اگر تو سوچنا تے بھی تیری میں اس گل دا جواب دے دینا. سو میری بات جناب طائف دے ٹپے تے میرے آقا دے کلمہ حق ہو رہے ہیں. طائف دے لوگ میرے آقا دے پیچھے وحشی کو نہ چھڈے، انہاں پتھر مارے، دیکھو پتھر مارے نہ جواب دے چوٹے نوجوان ہو گئے سر تو لے کے پیروں دی اتنی شریف تک میرے آقا دے جناب نوجوان جس میں فرمایا جڑے ویلے انہوں نے پتھر مارنے شروع کیتے. میرے رب کائنات نے فرمایا ابو پاک کو اجازت دے تے میں ادھر دی پاڑی ادھر کراں، ادھر دی پاڑی ادھر کراں، یہ سارے وچ آ کے پیچھے جان مان جان مٹ جان رب نشان ہو جائے. فرمایا سونیا انہاں نوں مارنا نہیں، انہاں نہیں منیا تے کی ہے انہاں دی نسل وچ چوکے جتے آن گے جڑے مینوں پھر ویکھیا منن گے. سبحان اللہ. انہاں دی منیا تے کی ہویا؟ انہاں دی اولاداں دی اولاداں وچوں 1400 سال بعد ایک ایسی اولاد آوے گی جنہاں مینوں ویکھیا بھی نہیں ہوے گا تے میرا کلمہ پڑھن گے، جنہاں میری دیدار بھی نہیں کیتا ہوے گا تے میرا کلمہ پڑھن گے. وجہ کی ہے؟ یہ وجہ ہے کہ اس ویلے کیوں منن گے بھائی؟ پوچھو مولویاں نوں کیوں منن گے؟ میں کیا اردو سپیکنگ بڑی سوکھی ہے، کالا کالا کرنا بڑا سوکھا ہے، پچھلی گل بھی تے سمجھاؤ. ایویں لوکاں نوں پڑھنے پایا جے، کوئی آندا اے نہیں من، کوئی آندا او نہیں من، کوئی آندا میں سچا، کوئی آندا او جھوٹا. سچے جھوٹے دی لڑائیاں نہیں مکدیاں. کوئی آندا فلانا مسلک سچا، فلانا جھوٹا، فلانا جھوٹا. رکھ سارے ایک سائڈ تے رب دا قرآن کھول لو. اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. سبحان اللہ. میں کیا تو آنے انہوں نہ منو، انہوں نہ منو، انہوں منو تے کنوں منو؟ میں کیا رب آندا ہے پیا ایمان آ لیو وسیلہ تلاش کرو.
آج کئی لگے پھر دینے بسترے مونے دے چوکے ہم نہیں اللہ کے علاوہ کسی کو مانتے کہ میں کیا ٹھیک ہے پھر قرآن آیا نبی جناب پھر انہوں کیوں مانتے جبریل جناب بھئیاں لے کے ہوتا رہے انہوں کیوں مانتے میں کیا جناب قرآن ساڑھے تک آیا ہے ابو بکر عمر فاروق عثمان غنی صدیق اکبر میں کیا میرے نام رب نو من تیرا ودیاں گلاں من میں کیا رب 50 نمازاں دتیاں نے 50 پڑھ میرے نبی دی کرائیاں ماجنا پڑھیا کر ہم نہیں مانتے اللہ کے علاوہ کسی کو ماننا غیر جناب لوگ کا 11ویں شریف دے بھی کہنا شروع کر دیتا ہے کہ 11ویں حرام ہے 11ویں حرام ہے میں ایک بندے نے پوچھا جناب دسو حرام کیوں آتے ہیں جناب اللہ کے علاوہ کسی چیز پر غیر کا نام آ جائے وہ حرام ہو جاتی ہے میں کہا جناب آؤ قرآن دی میں تو دلیل دے دینا میں کہا قرآن میں ایک سورت بقرہ 200 آیات کی سورت ہے میں کہا سورت بقرہ ایک گاؤں دے نام تے اللہ نے 200 ایسا رکھیا میں کہا مولوی جی دسو ایک گاؤں جڑی ہے اللہ کے غیر اللہ کہنے لگا جناب غیر اللہ میں کہا دسو اے سورت حلال ہے کہ حرام ہے جی قرآن پاک دی کوئی سورت حرام نہیں ہوتی میں کہا یہ کہ آ جاؤ اگے سورت آل عمران ہے میں کہا اگے سورت آل عمران ہے اے سورت آل عمران 186 آیات میں سورت آل عمران دیا میں کہا دسو آل عمران اللہ کے غیر اللہ اگے جناب غیر اللہ میں کہا دسو اے سورت حرام ہے یا حلال ہے تو آنے کسے غیر دانا آ جائے وہ چیز حرام ہو جاندی ہے اسی یار بھی کرانے کیونکہ ساڈے کو دلیل موجود ہے اسی گوشت دا لنگر پکانے کیونکہ ساڈے کو دلیل موجود ہے اسی گوشت دے نعرے لانے ساڈے کو دلیل موجود ہے اسی داتا دے نعرے لانے ساڈے کو دلیل موجود ہے اسی خواجہ معین الدین چشتی دے نعرے لانے ساڈے کو دلیل موجود ہے اسی بابا فرید الدین گنجے شکر نو بابا فرید الدین گنجے شکر ماننے ساڈے کو جناب دلیل موجود ہے میں کیا سی خواجہ معین الدین چشتی نو 90 لاکھ کلمہ پڑھان والا آنے ساڈے کو دلیل موجود ہے اسی سید پیر نصیب علی شاہ نو ماننے ساڈے کو دلیل موجود ہے اسی پیر سید منظور حسین شاہ نو ماننے ساڈے کو دلیل موجود ہے اسی پیر سید منظور حسین شاہ نو ماننے ساڈے کو دلیل موجود ہے اسی پیر سید ظہور حسین شاہ نو ماننے ساڈے کو دلیل موجود ہے میں کیا دلیلاں موجود ہے تو نے حرام ہو جاندا ہے میں کیا کہ آ جاؤ میں کیا اللہ نے قرآن میں ایک سورت رکھی ہے جس سورت کا نام ہے سورہ مریم میں کیا جناب سورہ مریم یہ بی بی مریم پاک دے نام دی سورت ہے میں کہتا سو مریم اللہ کے غیر اللہ این کر کے سر پھٹن لگ پڑے گا یہ جواب انہوں نہیں آئے گا میں کہتا سو مریم اللہ کے غیر اللہ اکھے غیر اللہ میں کہتا سو میرے قرآن دی سورت حلال ہے کہ حرام ہے کہتا جی اللہ دا قرآن حرام نہیں حلال ہے میں کہتا قرآن وچ لکھیا ہے الا ان اولیاء اللہ بلا خوف علیہم ولا هم یحزنون اے جڑے اللہ دے ولی نے انہاں نوں کسے قسم دا خوف نہیں کہ جڑا انہاں نوں مان لوے او بھی حسن تو پاک ہو جاندا ہے سبحان اللہ او بھی حسن تو پاک ہو جاندا ہے او بھی جناب حسن تو پاک حسن آندے نے غم پریشانی اسائب نو مصیبت نو حسن کی نوات لے گا حسن تو پاک پریشانی تو پاک اسے واسطے تے سانو کسے خاص بندے اللہ دے بندے نے سمجھایا ہے رب دیا بندیا اللہ کی جانے سے اللہ ملے جتھے کا لائی نبی پاک دیا میری تے تیری سرکار نے فرمایا محمد ماتا سننا بالجنہ فرمایا جڑی میری اہل بیت نال محبت کرے جڑا میری اہل بیت نال پیار کرے جڑا میری اہل بیت نال محبت کرے جڑا اہل بیت نال پیار کرے فرمایا او یاد رکھیا جے او سنت دے مطابق جنتی ہے سبحان اللہ او سنت دے مطابق کی ہے جناب جنتی ہے جڑا اہل بیت نال پیار کرے اہل بیت نال مودت کرے اہل بیت نال محبت کرے اہل بیت نال پیار کرے وہ سنت دے مطابق جنتی ہے میری سرکار نے دوجا رخ ہوئی حدیث دا بیان فرمایا میری سرکار نے فرمایا وَمَمَّا تَعَالَى بُغْضِ آلِ محمد جڑا میری اہل بیت نال بغض دا ارادہ کرے فرمایا ماتا کافرن فرمایا او ایتھے بھی کافر ہے مرن ویلے بھی کافر ہی رہے گا سبحان اللہ
इत्थे भी काफर है ते मरण वेले भी काफर ही रहेगा, क्योंकि जनाब उन्हें हजूर की गल का प्यारा नहीं दिता, हजूर की गल का जनाब उन्हें किसी किस्म का जनाब उन्हें हुक्म नहीं मनिया। अज लोग बड़े आसान मुँह कह देंगे कि यार तेरे पीर ने तो तू फिर भी मुसीबतां विच, तेरे जनाब शैख ने तू मुसीबतां विच। मैं आख्या सिद्दीक ने वट्टे खादे ने, किसी नहीं आख्या सिद्दीक तू ते खातम नबीयीन दा यार है, तू ते मदीने दे ताजदार दा यार है, ए तेनू वट्टे क्यों पे पेंदे ने? सिद्दीक ने आख्या गल सुन, ए बट्टे इस वास्ते पेंदे ने जो तू यारी सच्ची ला लईए दुनिया दुश्मन बन जाती है। असी दुनिया नूं यही दसना चाहते हाँ जड़े सच्चे हुंदे ने वो मारा खा के भी पीछे नहीं हटते, मारा खा के भी पीछे नहीं हटते। इस वास्ते बेलियो सजड़ो याद रखना, मुखलस ते अनमुखलस की पहचान सानू बुजुर्गों ने दसी है। मुरीद मुखलस हो नहीं हुंदा कि जड़ा पीरां वास्ते शिरनी बोती लैके आवे या पीरां नूं पैसे बोते देवे या पीरां दी खिदमत बोती करे। और यार तेरी कच्ची कुल्ली है, अगर तेरा दिल अपने शैख नाल निस्बत रख दे, अगर तू हलाल दी निस्बत रखना है, अगर तू मुखलस निस्बत रखना है, तो फिर तू ओदी हर आवाज़ ते लब्बैक आखेगा, क्योंकि तेनों पता है जेडे लोग खालस ते मुखलस होंदे ने उन्होंने कह दिता जाए वो आंदे ने जनाब लोहे ते लकीरे गल जेड़ी तेरे मुंहों निकले ओ तीरे, गल जेड़ी तेरे मुंहों निकले ओ तीरे, गल जेड़ी तेरे मुंहों निकले ओ तीरे, गल जेड़ी तेरे मुंहों ओ निकले ओ तीरे, जेड़ा तू इशारा करे ओही तकदीरे, जेड़ा तू इशारा करे ओही तकदीरे, जेड़ा तू इशारा करे ओही तकदीरे, जेड़ा तू इशारा करे ओही तकदीरे। इस वास्ते दोस्तों बेलियो सजनों एक याद रखना, मैं अपने फकीर की नौकरी पे करना इस वास्ते कि जेड़ा बंदा साइयां की नौकरी करने वाला है हर मंजिल के अंदर कामयाब है, कामरान है। उन्हें आख्या गिराण वास्ते बड़े आवणगे, उठाण वास्ते कोई नहीं आवेगा, पर जिदी निस्बत मुर्शद दे नाल है जेड़े वेले वो गिर जाएगा, कोई आवे ना आवे मेरा अकीदा मेरा ईमान है ओदा मुर्शद जरूर आवेगा। अज कई लगे फिरते ने जिन्होंने अपना आप का पता नहीं ते रब दे वलियां उत्ते गल्लां करते हैं। अज कई जने ऐसे ने जेड़े जनाब आते ने जी असी ते बड़ी रब नाल सच्ची प्रीत लाई है, साडा रब नाल बड़ा गूढ़ा तल्लक है, साडा रब दे नाल बड़ा खास तल्लक है। तो फिर कई आंदे ने तेनू की लगे साडी मर्जी असी करिए ना करिए, भाईया तू कर ते भावें ना कर, जिवें तेरा दिल करे उंज कर, लेकिन एक गल याद रखी हाजरी हमेशा उहदी कबूल होंदी है जिहड़ा रब दे फरमान दा हया करे ते मदीने वाले वल ध्यान करे, ते जिहड़ा मदीने वाले वल ध्यान करदा है रब उन्हां दे उत्ते मेहरबानियां फरमा छड़दा है।